بسم اللہ الرحمن الرحیم. چھت استاد سید منیر شاہ نقوی. اے سات کبوتر نے, اے ڈبل مور کبوتر ہے ساڈا. اے سامنے پوٹ تے رنگ لگے سب. اے جناب شاہ استاد سید منیر شاہ نقوی. اے سات کبوتر نے ساڈے, ایک نہیں بیٹھا. مور ہو گئی جی کینسل؟ جی ہو گئی جی. ٹھیک.